ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال فی بیوت اذن اللہ ان ترفع، اللہ نے اپنے گھرانوں بلند کرن دا اور اے دے وچ اپنا ذکر کرن دا اللہ نے حکم دیتا ہے۔ یسبح لہ فیہا بالغدو والآصال، اور صبح و شام اللہ دی پاکیزگی اور تسبیح بیان کرو۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ انہیں بچے نے باہر کٹ دیو۔ میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت کریمہ با ترجمہ تساں احباب دے پیش خدمت کی تھی ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 18واں سپارہ سورت دا نام سورت نور اور سورت دی آیت نمبر 36۔ قرآن پاک دے اس مقام اتے اللہ سبحانہ و تعالی نے اللہ دی زمین اتے جڑے اللہ دے گھر نے عبادت گاواں نے سجدہ گاواں نے جنہاں نوں اسی مسجد کہنے ہیں، مسجد دے اندر کس انداز نال آنا ہے، مسجد وچ کی کرنا ہے، میں گزشتہ خطبے اندر عرض کر چکا ہوں۔ جس وقت اللہ دے گھر اندر داخل ہو جانا ہے، مسجد وچ آ جانا ہے،
تے مسجداں دے کچھ آداب نے، کچھ انہاں دی عزت ہے، انہاں دا احترام ہے جڑا مسلمان اتے بہت ضروری تے لازم ہے۔ تے جیڑا بندہ اللہ دے گھراں دا احترام نہ کرے، انہاں دے آداب ملحوظ خاطر نہ رکھے، اپنی مرضی نال آئے اپنی مرضی نال جائے، جویں دل کردہ آ کے گفتگو کرے، جویں دل کردہ ایتھے آ کے بولے، یہ مسلمان نو زیب نہیں دیندا۔ تسی اندازہ کرو، ایک دنیا دی عدالت ہے جتھے اسی روزمرہ کٹہریاں وچ پیش ہونے ہاں، اس عدالت دے بھی کچھ قوانین نے، بٹن کھلے نہ ہون، موبائل چلدا نہ ہوئے، بندے نے اتے چادر نہ لئی ہوئے، بندہ بڑے اچھے طریقے نال پیچھے ہاتھ بن کے نہ کھلوئے، یعنی عدالت اینو اپنی توہین سمجھدی اگر کوئی انج کرے۔ یہ دنیا دی عدالت ہے جتھے ادب نام ہی کریے تے گناہ نہیں، تے اللہ دی عدالت تے اللہ دا گھر ایسا ہے کہ جس پاک پیغمبر علیہ السلام نے، جس دنیا دے اول ترین جج نے سانو عدالت وچ کھلون دا طریقہ دسیا ہے، بہن دا طریقہ دسیا ہے، بولن دا طریقہ دسیا ہے، تے اسی اللہ دی عدالت وچ آ کے ساڈے بٹن کھلے، شلواراں گٹیاں تو تھلے، جناب کوئی لت کھلار کے بیٹھا ہے، کوئی انج ٹیک لا کے بیٹھا ہے، کیسی عجیب گل ہے۔ اسی عبادت کرن آئے ہاں، اللہ دے حضور پیش ہوئے ہاں، سانو سلیقہ ہی کوئی نہیں، طریقہ ہی کوئی نہیں، اسی کیسے مسلمان ہاں؟ میرے بھائی، جدوں بھی اللہ دے گھر وچ آنا ہے، اس دے آداب دا ضرور خیال رکھنا ہے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر میں عرض کر چکا کہ مسجداں دے کچھ آداب جو میں گزشتہ خطبے اندر عرض کیتے نے کہ مسجداں وچ آ کے دنیاوی گفتگو، دنیاوی گلاں، ایسیاں باتاں قطعی طور تے نہیں کرنیاں۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ جیڑا بندہ دنیا دیاں گلاں کردا ہے تے آ کے دنیا دیاں باتاں مسجد وچ کردا ہے، اللہ آندے نے ایسے بدبخت بندے دا ایتھے آن دا کوئی فائدہ نہیں تے مینوں اے دی کوئی ضرورت نہیں۔ اے تے گلاں باہر بھی کردا آیا ہے، اوہی گلاں میرے گھر وچ مسجد اندر، اوہی گلاں بازار اندر، اوہی دکان تے، اوہی کارخانے اندر، اوہی چوکاں چرستے اندر، تے اوہی گندا ذہن لے کے میرے گھر وچ آیا ہے۔ ایتھے بھی کدی سیاست دی گفتگو، کدی دنیاوی گفتگو، کدی کسے دی غیبت، کدی کسے دی چغلی۔ اللہ دے پاک نبی علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے فرمایا دنیا دا ذکر کردا ہے، اللہ فرماندے نے فلا نجالسہم فلیس للہ بہم حاجہ، ایسے بندے دی مینوں کوئی لوڑ نہیں، کوئی ضرورت نہیں، بے شک میرے گھر وچ آئے یا نہ آئے، بلکہ جدوں آ گیا ہے آ کے دنیاوی گفتگو تے دنیا دیاں گلاں میرے گھر وچ کیتیاں سو، اللہ دے رسول فرماندے نے مسجد او دے حق وچ بد دعا کر دی۔ جدوں جتھے اسی عبادت کرن آئے ہاں، سجدہ کرن آئے ہاں، رب نو راضی کرن آئے ہاں، او جگہ ہی ساڈے خلاف اللہ دے حضور گواہی دے وے، ایمان نہ دسو ساڈی نماز کسے کام دی ہے؟ ساڈا ذکر، ساڈی تلاوت کرنا، ساڈا بیٹھنا، ساڈا وضو کرنا، ٹھنڈ وچ اٹھ کے آنا کسے کام دا نہیں۔ جے اسی مسجد دے ادب دا خیال نہ رکھیا، مسجد دا ادب نہ کیتا، تو میرے دوستو، میرے بھائیو، رسول مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان میں گزشتہ جمعے وچ پیش کیتا سی کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ قیامت دی نشانی ہے، قیامت دی علامت ہے
کہ مسجداں وچ لوگ دنیاوی گفتگو کرنگے، اللہ دے ذکر نو بھول جانگے، آ دنیاوی گلاں نو ترجیح دین گے، نماز پڑھن گے بڑی بدی ردی تے بڑے تنگ دل نال ہو کے گلاں خوش دلی نال کرنگے، تے اللہ فرماندے نے میں اس واسطے نہیں یہ اپنے گھر بنائے تے تعمیر کیتے تے نہ یہ دسیا ہے۔ اللہ فرماندے نے فی بیوتن اذن اللہ ان ترفع و یذکر فی اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ اللہ فرماندے نے میں حکم دیتا ہے کہ میرے گھراں وچ میرا ہی نام لے آجے، میرے نام دے ذکر کرے آجے تے صبح و شام اللہ دے نام دی تسبیح پڑھے آجے، اللہ دے حمد تے ثنا دے ترانے گایا جے۔ تے فرمایا پھر مسجد بھی جدوں آ جانا ہے تے ایک بندہ مسجد وچ نماز پڑھن دے ہے تے ایک بندہ اگے پیا پڑھدا ہے، سلام پھر گئی ہے، جیڑا اگے بیٹھا ہے جلدی نال اٹھدا ہے تے اگوں ہی تر پیندا ہے، نمازی تے اگوں ہی لنگ جاندا ہے، اینو گناہ ہی نہیں سمجھدا، اے سمجھدا ہے میرا حق ہے، اے کیڑا گناہ ہے جی، اے نماز ہی پڑھن دے ہے۔ تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ نماز پڑھدا ہے پیا تے جیڑا اگوں دی گزرن لگا ہے، فرمایا حق بندا ہے نمازی دا کہ انہوں روکے ڈکے منع کرے، تے آمینہ دے لال فرماندے نے اگر وہ بندہ دھکا کردا ہے باز نہیں ہوندا دھکے نال اگوں لنگن دی کوشش کردا ہے تے اللہ دے رسول فرماندے نے دھکا دے انہوں روکے حتیٰ کہ کوشش نال روکے۔ ایک حدیث دے الفاظ نے حضرت ابو سعید خدری اس روایت دے راوی نے اللہ دے پاک نبی فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یقطع الصلاة شیء وادرؤ ومستطعتم فانما هو الشیطان۔ آقا فرماندے نے نمازی دی شے نمازی نو کوئی شے نہیں ہوتی نماز نو توڑ دی، مگر جیڑا بندہ جدوں اگوں لنگن لگدا ہے آقا فرماندے نے اونوں روکنا چاہیدا ہے تے اونوں بھی رکنا چاہیدا ہے، باز آ جانا چاہیدا ہے۔ انجانے وچ ہو جائے تے وکھری گل ہے، غلطی نال ہو جائے تے الگ گل ہے، جان بوجھ کے نمازی دے اگوں نہیں گزرنا چاہیدا۔ آقا فرماندے نے اگر انہوں پتہ لگ جائے کہ کنا گناہ ہے نمازی دے اگوں لنگن دا تے میرے آقا فرماندے نے 70 سال تک اے بندہ اگے کھلو کے انتظار کردا رہے تے اگوں نہ لنگے جے گناہ دا پتہ ہو۔ ایک حدیث دے لفظ نے 100 سال تک اے بندہ اگے کھلو کے انتظار کرے، نمازی سلام پھیرے تے میں لنگا۔ آقا فرماندے نے اگر انہوں گناہ دا پتہ ہووے تے فرمایا جے نہیں مڑدا ڈکن دے باوجود بھی نہیں مڑدا، میں نہیں آکھیا کسے عالم دا فتوہ نہیں، آمینہ دے در یتیم علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے جیڑا بندہ ڈکن دے باوجود بھی نہیں مڑیا، حدیث دے لفظ نے آقا فرماندے نے لا یا کے رو پہ کفے ہی، آمینہ دے لال فرماندے نے فرمایا مستطاعتم فانما هو الشیطان، فرمایا ڈکیا تے نہیں مڑیا پھر بھی اگوں لنگیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے نمازی نہیں یہ شیطان ہے، کی یہ شیطان۔ اللہ دے رسول نے ساری زندگی کسے نو بد دعا نہیں دیتی، کسے دا غلط نام نہیں لیا، کسے نو مندہ نہیں بولیا، پر ایتے میرے آقا فرماندے نے جڑا نمازی دے اگوں لنگیا تے ڈکن دے باوجود بھی نہیں مڑیا، آقا فرماندے نے کالا ہوا الشیطان، او بندہ نمازی نہیں جے، او بندہ شیطان ہے۔ کی یہ شیطان۔
یہ مسجد وچ آیا سی متقی بنن لئی، نیک بنن واسطے، تے اس بندے نو آمینہ دے لال فرماندے نے شیطان ہے جڑا ڈکن دے باوجود نہیں مڑیا۔ ایڈا وڈا گناہ دے نمازی دے اگوں گزرنا، اے بھی مسجد دے ادب وچ آوندا ہے۔ مسجد دے آداب دا خیال رکھنا، اللہ دے رسول علیہ السلام فرماندے نے، ایک حدیث دے لفظ نے، اذا صلی احدکم الی شیئن یستتر من الناس فرآ فاراد احدکم ان یجتار بین یدیہ فلیدفع فإن ابا فَلْيُقَاتِلُهُ فَإِنَّمَا هُوَ الشَّيْطَانُ۔ آمینہ دے لال فرماندے نے ایک بندہ نماز پیا پڑھدا ہے تے انہیں اگے اپنے سترا بھی رکھیا ہے، یا انج سمجھو پہلی صاحب نماز پیا پڑھدا ہے اگے دیوار ہے، یا تھم دے پیچھے نماز پیا پڑھدا ہے اگے تھم نے، یا انہیں اگے کوئی سترا رکھے ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ سترے تے نمازی دے وچوں دی لنگ جائے نا، فرمایا انہوں ڈکنا چاہیے ہے۔ اگر وہ بندہ نہیں مولدا، حدیث وچ لفظ نے آقا فرماندے نے فَلْيُقَاتِلُهُ، او دے نال لڑائی کرے، ڈکے تکا مارے انہوں کہ باز آ جا۔ آقا فرماندے نے فَإِنَّمَا هُوَ الشَّيْطَانُ، اس واسطے وہ بندہ نمازی نہیں بلکہ شیطان بے ایمان جڑا ڈکن دے باوجود بھی نہیں مڑدا۔ میرے بھائی اسی ویک جمعہ ہوئے گا نا، ویکھیا جے ذرا جنہ خیال نہیں، کوئی ادھروں گزرن ڈیا ہے، کوئی اگوں لنگن ڈیا ہے، نہیں ویکھنا کوئی سنتا پڑھدا ہے، کوئی نفل پڑھدا ہے، نماز نہ مسجد وچ آئے کی لینا جے اسی مسجد دے آداب دے خیال نہیں رکھنا، جے اپنی عبادت نو ضائع کر کے بلکہ شیطان بن کے جانے، آن دا فائدہ کیا؟ اللہ فرماندے نے فی بیوتن اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ تے مسجد دا دوسرا ادب آج یاد رکھ لے، آج اے وے کہ آقا فرماندے نے مسجد وچ آ کے تے اصلے دی نمائش نہیں کرنی، اصلہ نہیں کڈنا باہر۔ آمینہ دے لال نے ایک گل دی ساڈی تربیت کیتی ہے کہ گھر وچ اللہ دے گھر چاونا ہے تے کیویں آونا ہے؟ ایتھے بدماش بن کے نہیں آونا، ایتھے تکبر کرن واسطے نہیں، ایتھے تے عاجز ہو کے آونا ہے، سجدہ کرنا ہونا ہے، ایتھے تے اللہ دے حضور معافی منگن ہونا ہے۔ آمینہ دے لال فرماندے نے فرمایا ایتھے آ کے کسے قسم دا اصلہ نہیں کڈنا، اصلہ کڈے گا تے گناہ ہوئے گا۔ میرے پاک نبی نے منع کیتا ہے، صحیح بخاری دی حدیث ہے، صفحہ نمبر 64 پہلی جلد، میرے آقا فرماندے نے ممر فی شیئن من المساجد نہ اسواقها بنسل فلیاخذ علی نسالها لا یاکر بکفہ مسلمن۔ آقا فرماندے نے جے لے آیا ہے، مجبوری ہے، ضرورت ہے، مثلا کوئی بندہ دشمنی آلا ہے، او دی مجبوری ہے، مسجد نماز بھی پڑھنی ہے، اصلہ بھی کورا ہے، آقا فرماندے نے ایتھے ہولڈ مار کے نہ رکھے، اودوں تلوار تے نیزے تے تیر سن، آقا فرماندے نے جیڑیاں دیاں نوکاں نے انہوں سام کے رکھے، کسے مسلمان نو تکلیف نہ پہنچ جائے، کسے نو لگ نہ جائے، کسے ول نہ کرے۔ آمینہ دے لال فرماندے نے کسے مسلمان نو اجازت نہیں کہ دوجے مسلمان اصلہ انج مذاق نال بھی کرے، فرمایا انج بھی نہیں کرنا۔ پھر اللہ دے گھر وچ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے منع کر دیتا ہے۔ حضرات تسی حالات دا جائزہ لے کے ویکھ لو، ہن مسجداں وچ بمباریاں، مسجداں وچ جناب حملے، نمازیاں نو قتل کیتا جا رہا ہے، مسجداں دے وچ خطبے جمعہ وچ بمب دھماکے ہوندے نے تواڈے ملک اندر۔
تے پوچھ کے ویکھ لو کون جی؟ اسی مسلمان ہاں، کلمہ گو ہاں، پاک نبی دے امتی ہاں، اسی جنت وچ جانا ہے، امید ہے لا کے بیٹھے تے اللہ دے کرم دا احترام ہے نہ عبادت گاواں محفوظ نے جناب، بلکہ مسجداں عبادت گاواں کی اصل خانہ بن گئی الا ماشاء۔ اس واسطے میرے ویرو اے مسجد ادب وچ اے وی چیز ہے، رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو ویکھیا، میرے آقا اپنی مسجد نبوی وچ تشریف فرما نے، ایک بندے نے جو تیر پائے نے، تلوار کول تے تریا ہوندا ہے تے میرے آقا فرماندے رہے انہاں دیاں نوکاں سام کے رکھ کسے نو زخمی نہ کر دیں۔ میں تیرے پتہ ہے ایتھے آ کے اصلے دی نمائش یہ وہ منع کیوں کر رہے ہیں؟ اللہ دے رسول نے منع کر دیتا ہے تے حضرات تیسرا ادب مسجد وچ عام دا اے وے کہ جدوں مسجد وچ داخل ہو جانا ہے پھر اچھی آواز نہیں کڈنی، اچھی آواز بولو کیا سی انج کرنے ہیں مسجداں وچ لالا لالا رولا مسجداں چوچی اچھی ایک دوجے نو پکاراں آوازاں ہاسا مذاق ایک دوجے نو تنل شغل مغل، یہ مسجداں عبادت گاہ نے، یہ تماشا گاہ نہیں۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ہے کہ مسجداں دے اندر آ کے اچھی آواز نال گل کرنی نہیں، جے ضرورت پی جائے کسی نال ہم کلام ہون دی گل کرن دی دھیمی آواز۔ صحابہ دا طریقہ دسنا، سیدنا حضرت عمر فاروق سب کو رضی اللہ تعالی عنہ انج ایک دن مسجد نبوی دے اندر تشریف فرمانے نماز پڑھ کے بیٹھے نے تے اللہ دا ذکر پہ کر دینے، ذکر کردیاں ویکھیا دو بندے آپس وچ اچھی اچھی مسجد نبوی وچ گل کرن ڈے نے، اچھی اچھی بولن ڈے نے۔ حضرت صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے کنت قائما فی المسجد تے میں مسجد وچ نا جی وضو کر کے تے کھلوتا ہی ساں تے فرماندے نے بندے گلاں کرن ڈے نے، حضرت عمر تشریف فرمانے تے صاحب بن یزید اجے کھلوتے جویں بندہ وضو کر کے ہوندا وال چڑھن کھلوتے نے حضرت صاحب بن یزید تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے آندے نے مینوں آواز نہیں ماری کینکری پھڑ کے نے انج میرے ال سٹی ہو مینوں وجی میں کہ کنے ماری فرماندے نے جے میں ویکھیا تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ سن فرماندے نے اذهب فاتینی بہذین فرمایا جا ذرا انہوں پھڑ کے لیا میرے کو، بلایا نہیں اچھی آواز نہیں ماری انہوں نہ آقا فرماندے نے حضرت عمر کہندے نے کینکری مار کے مینوں متوجہ کر کے فرماندے نے انہاں دوواں بدن میرے کو لے کے آ۔ حضرت صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ گئے تے اچھی اچھی گلاں پہ کر دے سن تے حضرت صاحب بن یزید نے پھڑیا دوواں فرمایا امیر المومنین سادے نے آؤ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ گئے، حضرت عمر نے سوال کیتا فرماندے نے من انتما او من این انتما، حضرت عمر فرماندے نے تسی کون ہو کتھوں آئے ہو تے انہاں دوواں نے دسے آئے آندے نے حضرت جی اسی کون ہاں فرمایا اسی طائف شہر تے طائف بستی دے رہن والے، طائف بستی جتھے پاک نبی نو کفار نے پتھر مار اسی اوتھوں آئے ہاں تے حضرت عمر غصے نال فرماندے نے فرمایا لو کنتما من اہل البلد لوجدتکما ترفعان اصواتکما فی المسجد رسول اللہ، فرمایا تسی ہے ہی باہر دے شہر دے ہو، اگر تسی مدینے دے رہن والے ہوندے مدینے دے رہائشی ہوندے حضرت عمر فرماندے نے تساں میرے پاک نبی دی مسجد وچ اچھی آواز کڈی ہے میں تانوں سزا دینی سی، چونکہ تسی نویں بندے ہو مہمان ہو باہروں آئے ہو اس واسطے تانوں وارننگ دے رہے ہاں
کہ مسجداں وچ آ کے اچھی آواز نہیں کڈی دی، تے رب دا گھر ہے۔ یہ تے اللہ دے رسول علیہ السلام دی مسجد ہے نا، مسجد سورت ہو جو رات 26 پارا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنو لا ترفعوا اصواتکم عند رسول اللہ، فرمایا اے ایمان والیو میرے نبی دے ہوندیاں بھی اچھی آواز نہ کڈیا۔ یہ تے مسجد ہے نا، فرمایا میرا سونا نبی موجود ہوئے تسی اچھی نہیں بولنا۔ اللہ کی ہوئے گا؟ اللہ فرماندے نے ام تحبط اعمالکم وانتم لا تشعرون، فرمایا تانوں پتہ بھی نہیں لگنا تہاڈیاں نیکیاں تباہ ہو جانیاں نے۔ میرے نبی کو اچھی بولنا، صرف اچھی بولنا۔ تو دوستو میں دس رہا سا اللہ دے گھر دے آداب وچوں اے بھی ادب ہے کہ مسجد وچ آ کے اچھی نہیں بولنا، اچھی گفتگو نہیں کرنی، کسے نال اچھی گل نہیں کرنی۔ لوڑ پی گئی ہے جی میں حضرت عمر نوں ضرورت پئی ہے، انہاں اشارہ کیتا ہے، اشارہ انہاں بندیاں نوں لے آؤ۔ یہ واقعہ ساڈے واسطے کتنا بڑا سبق ہے۔ اللہ فرماندے نے فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ اللہ فرماندے نے میں تے حکم دیتا ہے میرے گھراں وچ میرا ذکر کریا جے، ایتھے قرآن پڑھیا جے، ایتھے نفل پڑھیا جے، ایتھے تلاوت کریا جے۔ تے فرمایا تسی دنیاوی گلاں کرن لگ پے ہو، ایتھے آ کے اچھی اچھی میرے گھر دے ادب دے خلاف لگ پے ہو۔ آئے تسی نماز پڑھنو عاجز ہو کے آئے ہو، رب دے حضور سجدہ کرن آئے ہو، تے ایتھے آ کے بڑائی پہ کر دے ہو، وڈیائی پہ کر دے ہو۔ ایتھے جیڑا چوکھا اچھی بولے اسی سمجھنے اے بندہ زیادہ وڈا ہے۔ میں سمجھنا مسجد وچ آ کے اچھی بولن والا بندہ بدبخت ہے، او دے ورگا نصیب سڑیا بندہ ہی کوئی نہیں جڑا رب دے گھر دا ادب نہیں پیا کردا۔ دنیا دیاں عدالتاں دا خیال رکھدا ہے، او دا ادب کردا ہے، اوتھے اچھی نہیں کوندا، بٹن نہیں کھولدا، موبائل دی آواز بند کر لیندا ہے۔ تے رب دے گھر ویکھیا جے نماز ہوندی ہوندی ہے موبائل او دا وجن ڈیا ہے، او دا وجن ڈیا ہے، او دی ٹون چلن ڈئی ہے، کوئی گانا لگا ہے، کوئی تلاوت لگی ہے، کوئی ماہیا لگا ہے، اسی نماز پڑھن ڈے۔ اللہ دے گھر دا اینا ادب اسی کرنے ہیں۔ تے عدالتاں دا جے موبائل چل جے پتہ کنا جرمانہ ہے، بٹن کھلے آوے آندے نے تو جج دی توہین کیتی ہے، عدالت دی توہین کیتی ہے۔ تے اللہ دے گھر وچ آ کے کئی بندے انج لتاں کھلاریاں نے تے مسجد چ بیٹھے نے، سلام پھیری ایک لت ادھر کڈی ہے دوجی ادھر کڈی ہے، بیٹھا ہے کوئی آکھن والا ہی نہیں، کوئی ویکھن والا ہی نہیں۔ اے آیا اللہ دے گھر وچ تے ایتھے آ کے بھی ڈیرے داری بنا کے بیٹھا فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ اج دے بعد یاد رکھنا جدوں مسجد وچ آنا ہے انج سنگو زبان نو تالا لگ گیا، ایتھے ذکر کرنا ہے، قرآن پڑھنا ہے، ایتھے نفل پڑھنے نے، ایتھے اللہ دے حضور سجدہ ریز ہونا ہے، ایتھے آ کے بڑھائی نہیں کرنی، اچھی گفتگو نہیں کرنی۔ سمجھنا ہے جے میں اچھی بولیا تے میرے اعمال برباد ہو جان گے اللہ دے گھر دا۔ تو دوستو میں نہیں کہہ رہا اذن اللہ، یہ حکم کیتا ہے اچھی بولو اللہ دا۔ فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔
تے چوتھا ادب اے وے جدوں مسجد وچ آ جانا ہے تے باوضو ہو کے بہنا ہے، باوضو ہو کے رہنا ہے، تے جے بالفرض وضو ٹوٹ جائے حدیث وچ لفظ نے فوری اٹھے تے جا کے وضو کر لے۔ یہ بھی اللہ دے گھر مسجد ادب وچوں ہے کہ بندہ بے وضو نہ بوے، وضو وچ رہے۔ جدوں بندہ وضو وچ رہے گا فضول گلاں بھی نہیں کرے گا، جدوں بندہ وضو وچ رہے گا پاک ہوئے گا تے جیڑی گل کرے گا اللہ ایدی عبادت بنا کے قبول فرما لین گے۔ اس واسطے میرے اویرا تے اللہ دے پاک نبی فرماندے نے اے بھی مسجد دا ادب ہے کہ خدا نخواستہ بندے تے غسل فرض ہے، نہانا والا بندہ تے میرے آقا فرماندے نے مسجد وچ نہ آئے، جنہ دنوں وچ عورت نے نماز نہیں پڑھنی آقا فرماندے نے وہ بھی مسجد وچ نہ آئے، مسجد چ نہ آئے۔ جنبی بندہ تے حیضہ عورت یہ مسجد وچ نہ آن، بلکہ مسجد چوں گزرن بھی نہ ہوندا نا، کئی مسجد راہ بنیا ہوندا ہے تے فرمایا اتوں گزرنا بھی گناہ ہے۔ اللہ نے اپنے گھراں دا اتنا احترام تے ادب رکھیا ہے کہ بندہ غسل کرنے والا ہے تے اتھوں لنگے بھی نہ، اللہ دا پاک گھر ہے۔ تے اللہ ذوالجلال فرماندے نے قرآن پاک دے لفظ نے خذو زینتکم عند کل مسجد، جدوں مسجد وچ آونا ہے تے آ کے تساں مسجد وچ خوبصورت تے با طریقے تے سلیقے نال بیٹھنا ہے۔ تے میرے آقا فرماندے نے اے بھی مسجد دا ادب ہے۔ ایک جماعت آیا بندہ مسجد اندر، جماعت کھڑی ہو گئی ہے، پہلی صف مکمل ہو گئی ہے، صف پہلی صف مکمل ہے، گنجائش نہیں۔ ایک بندہ بعد وچ آیا ہے، جماعت او وچ گھسن دی کوشش نہ کرے، اگلے نمازیاں نو پریشان نہ کرے، پیچھے صف بنا لوے لیکن دوجیاں نو پریشان کرن دی کوشش نہ کرے۔ اے بھی مسجد ادب وچوں ہیں۔ آمینہ دے لال علیہ السلام دا فرمان سن لو، فرمایا جیڑا بندہ جدوں بندہ مسجد وچ آ گیا ہے وضو کر کے مسجد وچ بہ گیا ہے تے میرے پیارے نبی علیہ السلام دا اتنا کما فرمایا اینج کر کے اپنی انگلاں وچ انگلاں بھی پائے نہ پائے مسجد وچ آ کے، لیکن کئی بندے اینج آ کے بہ رہے ہیں۔ میرے پاک نبی نے فرمایا وضو کر کے مسجد وچ آ گیا ہے تے انگلاں وچ انگلاں پا کے نہ پوے، یہ بھی منع ہے، گناہ ہے، اسی یہ نو گناہ سمجھدے نہیں۔ میرے بھائیو ایمانداری نال نکیاں نکیاں کینکریاں مل کے پہاڑ بندا جے، بندہ سمجھے ایدا کی گناہ ہے، ایدا کی گناہ ہے، اے ہو جائے گا، پھر نہ نکیاں نکیاں غلطیاں قیامت دے دن پکڑ دا سبب نہ بن جان۔ اس واسطے ویرو انگلیاں وچ انگلاں پا کے نہیں بہنا، اے بھی مسجد دا ادب تے احترام ہے، تے اے بھی مسجد دا ادب احترام ہے۔ آقا فرماندے نے بدبودار چیز کھا کے مسجد وچ نہ آئے، بلکہ ایک حدیث وچ لفظ نے آقا فرماندے نے کچا پیاز، مولی، کچا لسن، فرمایا جس بندے نے کھادا ہے، حدیث وچ لفظ نے لا یقربن مسجدنا ھذا، آقا فرماندے نے انہوں چاہیے میری مسجد دے نیڑے بھی نہ آئے، مسجد دے قریب نہ آئے، دور رہے، بدبودار منہ لے کے اللہ دے گھر نہ آئے۔ تے اسی ویکھے اجے سانو ان چیزاں کدی خیال آیا ہے؟ جو کھادا ہے، جو پیتا ہے، جویں کیتا ہے آ جانے ہاں، پھر بدبودار چیز کھا کے آنا منع ہے تے اسی نسوار کھاندے لیا کے مسیتیاں ٹوٹیاں سٹ دے، ویکھیا جے کہ نہیں؟ اے ادب اسی کردے جے مسلمان، تے پھر اسی آنے ہاں جی قبول تے اللہ نے کرنی ہے، جویں دی مرضی پڑھ لو، نا اللہ نے قبول کرنی ہے تے قبولیت دیاں شرائط دسیاں نے، این شرائط نا تے جے اللہ ہی قبول کرنی بندہ بغیر وضو تو پڑھی جائے قبول ہو جائے گی؟ اچھی بولو۔ ایک بندہ استنجا ہی نہیں کرتا، وضو ہی نہیں کرتا، آ گیا کہ اللہ ہی قبول کرنی تے پڑھن لگ پے، میرے پاک نبی نے منع کیتا۔ اچھا ایک بندہ آیا انہیں وضو بھی کیتا ہے، سارا کچھ کیتا ہے، لیکن وضو کرن تو پہلا بسم اللہ نہیں پڑھی، وہ دا وضو ہو جائے گا؟ بولو نہیں ہوئے گا۔ اگر ایک بندہ وضو بھی کرتا ہے تے بسم اللہ بھی پڑھتا ہے
تے بندہ کسی جوس نال وضو کر لے، جوس نال گاجراں دا ہے، سیباں دا ہے، کوئی جامع شیری بندہ وضو کر سکتا ہے؟ نہیں کر سکتا۔ شرائط نے پانی دا پاک ہونا ضروری ہے، بسم اللہ دا پڑھنا ضروری ہے، وضو دا کرنا ضروری ہے، سنت دے مطابق اسی طرح نماز پڑھنا ضروری ہے، پھر اللہ قبول فرمان گے۔ اپنی شرائط پوریاں کر جو شریعت کہندی، پھر اللہ تے چھڑ دے کہ اللہ قبول کرے گا، انشاءاللہ ضرور کرے گا۔ فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ آقا فرماندے نے یہ بھی مسجد دے ادب دے خلاف ہے۔ ایک بندے نے مسجد وچ پیسہ لایا ہے، تعمیر کیتی ہے، بنائی ہے، مسجد بن گئی ہے، تے فرمایا پھر مسیتی ہوندا ہے تے اے دے پیر ہی نہیں زمین تے لگدا ہے، اے میں بنائی ہے، اٹیل میں لوائی ہے، پکھا میں لوایا ہے، آ کے بڑائی کردا ہے۔ آمینہ دے لال فرمانے انہیں اپنا کھاتا ہی گوا لیا ہے، دا بیڑا ہی غرق ہو گیا ہے، انہیں ریاکاری کر کے اللہ دی ذات نال شرک کر لیا۔ بیت اللہ ساری کائنات نالوں شان والی تے عظمت والی جگہ ہے، تے بنائی کنے میں؟ ابراہیم تے اسماعیل نبی، دوواں نبیاں باپ بیٹے بنائے، تے بنا کے کی اے اساں بنائی ہے، اے آکھے ہونا بنا کے کی آندے نے؟ قرآن پاک دا پہلا پارا آخری صفحہ آندے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ عرشاں والیا اساں بنا دیتی ہے تے تیرے اگے درخواست تے اللہ نو قبول کر لے۔ نبی کہہ رہے ہیں نبی تے اسی 100 روپیہ 200 روپیہ 400-500 ہزار دے گے، اسی ساڑھے پیر ہی نہیں زمین تے لگا، اے میں بنائی، میں کیتا ہے، میں کر رہا، اور میں کرنے والے قیامت دا دن ہوئے گا۔ اللہ دے رسول فرماندے نے تو ریاکاری کیتا ہی جا جنہ لے کیتا ہی اج اجر انہاں کولوں لے لے، میرے کول تیرے واسطے کوئی اجر۔ فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ آقا فرماندے نے یہ بھی مسجد دے آداب دے خلاف ہے کہ فرمایا جنی ضرورت مسجد دی اونی رکھو، او دیتے بے جا پیسے نہ لائی جاؤ۔ جس جگہ وچ جس بستی اندر جس علاقے ضرورت ہے اتنے نئی مسجد بنا دو، ایکو مسجد نو چونا گچ بنا پیسے، فرمایا بے جا خرچ کرنا یہ بھی منع ہے۔ ضرورت نہیں تے ایویں بندہ بغیر ضرورت دے اے ٹائل توڑ دیو سونی نہیں لگ دی تے ہور لا دیو، اے پکھے صحیح نہیں لگ دے تے کالے لا دیو، اے کر دیو۔ مقصد ضرورت پوری ہو رہی ہے، بلا وجہ پیسہ سرمایہ اللہ دے گھر تے خرچ نہیں کرنا، یہ بھی گناہ ہے۔ ضرورت نال شریعت نے میانہ روی دسی ہے، فرمایا تسی اللہ ذوالجلال والی کرام دے پیغمبر دا کلمہ پڑھے ہے تے حضور دی ہر گل نو تساں دھیان نہ سننا تے گل سمجھن دی کوشش کرنی ہے۔ آمینہ دے لال فرماندے نے اے بھی مسجد دا ادب ہے کہ مسجد گندی نہ ہوئے، مسجد کچھ بولو گندی نہ ہوئے۔ فرمایا مسجد دی صفائی ستھرائی رکھنا ہر نمازی دا حق ہے، ہر نمازی دا۔ اسی یعنی گند پانا ساڈا حق ہے، صفائی کرنا خطیب تے امام دا حق ہے، بس۔ میرے بھائی مسجداں ادب والی جگہ ہے، ایدی صفائی ستھرائی اللہ نے نبیوں دی ڈیوٹی لائی ہے۔ اللہ فرماندے نے فرمایا وَأَعِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔
اللہ نے وعدہ لیا ہے نبی ابراہیم کولوں تے نبی اسماعیل کولوں، فرمایا تساں انج کرنا ہے کہ میرے گھر نو صاف رکھنا ہے، طواف کرن والیاں دے واسطے، اعتکاف بین والیاں واسطے، رکع سجود تے نماز پڑھن والیاں واسطے، رکوع سجدہ کرن والیاں واسطے مسجد نو صاف رکھنا ہے نبیاں کولوں۔ تے ساڈے کول نہیں یہ گل، اسی دکان دی صفائی کریے تے چودھری صاحب، حاجی صاحب، نمازی صاحب، صدر صاحب، دوجا تیجا، اسی بازار دی صفائی نو فخر سمجھنے، سویرے سویرے حاجی صاحب جا کے دکان کھول دینے تے آپ ہی گندا بازار جھاڑو پھڑیا تے صاف کرن ڈے، جے مسجد میں صفائی کراں مسجد دی، تینوں اللہ نے پسند ہی نہیں کیتا مسجد دی صفائی لی، تو بازار صاف کر جڑے عیسائی کردے نے۔ ویکھیا جی عیسائیاں نو بازار صاف کردے نے، کوڑے چکدے نے، اللہ نے تیری اے ڈیوٹی لائی ہے، تینوں اللہ دے گھر وچ صفائی دی اللہ نے توفیق نہیں دیتی۔ پریشان نہ ہو، اپنے ایمان دا فکر کر، بلکہ میرے آقا فرماندے نے مسجد دا ادب ہے، فرمایا جڑا نمازی ہے او دے سینے وچ ایمان دی شمع روشن ہے، ایک تیلا ایک ورقہ کاغذ فرمایا پیا ہے تے ویکھ او دے دل تے نفرت ہوندی ہے، گند نہیں سی ہونا چاہیے، ڈول چکدا ہے جیب وچ پا لیندا یا باہر جا کے چھڑدا ہے۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ اینو چکدے نو ویندا پیا فاشهدوا له بالایمان، گواہی دے دے بندہ مومن ہے۔ بندہ ایک حدیث وہاؤ ہاں کہ نبی پاک نے کہا ہو جڑا بازار دی صفائی کردا وہ بھی مومن ہے، بلکہ مسلمان ہی آکھیا ہوئے بخاؤ۔ فرمایا مسجد چو ایک تیلا تنکا چوک کے صفائی واسطے باہر چھوڑ ہے، فرمایا گواہی دیو بندہ مومن ہے، یہ مومن بندے دی علامت ہے۔ تے نبی پاک نے فرمایا دنیا وچ سب نالوں پیڑی جگہ بازار ہے، کیڑی جگہ ہے؟ اچھی بولو، بازار، تے سب نالوں چنگی جگہ مسجد ہے، تے تیرے نصیب وچ بازار آیا ہے، تو بازار دی صفائی، دکان دی صفائی خوش ہو کے کرنا ہے، تے مسجد دی صفائی کنی کترانا ہے۔ اپنے ایمان دا فکر کر، تیریاں نمازاں، تیرے روزے، تیری تلاوت، تیرے مسلمان ہوندا کیا فائدہ جی اللہ دے گھراں تو تینوں اتنی نفرت ہے۔ اللہ فرماندے نے فی بیوتن اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ میرے آقا فرماندے نے اے بھی مسجد دے ادب دے خلاف ہے۔ معصوم بچے جنہاں نو بیچارے نو مسجد دے آداب دا نہیں پتا، تے جڑے پاگل نے دیوانے، میرے آقا فرماندے نے مسجد فرمایا مسجداں نو بلند کرنا بنانا، انہاں دی تعمیر ترقی دا خیال رکھنا، انہاں مسجداں وچ ادب نال آنا تے انہاں دے آداب دا خیال رکھنا، اے مسلمانی دے، اے جے ایمان، اے جے نمازی، اے جے اہل تقوی، اے جے مومن، اے جے ایمان والا تے اللہ کولوں ڈرن والا۔ آمین دے لال فرماندے نے اگر کوئی بندہ غلطی نال مسجد وچ تھوک دے، میرا آقا فرماندے نے دا حق بندا فوری اونوں صاف کر، فوری، تاکہ مسجد وچ گند نہ پے۔ میرے آقا تشریف لے مسجد اندر تے کعبۃ اللہ دی دیوار جی سی نا مسجد دی سامنے محراب والی، او دے نال تھکیا سی کسے کھگار سٹیا تو سکا سی، اللہ دے رسول آئے ویکھیا، میرے پاک نبی نو غصہ آ گیا۔ آمینہ دے لال دے ہاتھ وچ ابن تاب درخت دی چھڑی ہے، میرے آقا نے چھڑی اگے کیتے تے اینو کھرچ، یہ نہیں آکھیا ابو بکر عمر تسی کرو نا، آقا اگے ودے، میرے پاک نبی نالوں کوئی دنیا میں صفائی پسند آنا ہے؟ میرے آقا نالوں اچھی شان والا کو آنا ہے؟ تے میرے آقا آپ اگے ودے انہوں صاف کیتا۔ آقا فرماندے نے تواڈے چوں کیڑا بندہ ہے جیڑا اے چاہندا ہے کہ میرے اللہ اللہ ہی منہ پھیر لوے، اللہ دی رحمت میرے توڑ جائے۔ صحابی آندے سے ڈر گئے، اسی آکھا لسوری تے کوئی بھی پسند نہیں کردا۔ آمین دے لال فرماندے نے پھر انج دی حرکت اللہ دے گھر وچ نہ کریا جی۔ فرمایا خوشبو ہے، صحابی آندے نے میں دوڑ کے گیا گھروں لیا، اللہ دے رسول نے اپنے ہاتھ نال خوشبو چھڑی دے سرے تے لائی، جتھے انہیں تھکیا سی اللہ دے رسول نے اوتھے لا دیتی تاکہ بدبو نہ آئے، مسجد جو خوشبو دے ہلے آ۔
اسی ویندے سا پہلے اپنا بچپن جڑے بزرگ نے انہاں نوں پوچھ کے وے پہلوں اسی ویندے سا جمعے دن بیبییاں نے کسے بندے اپنے ذمے مسجد کی صفائی نہیں ہوندی سی بیبییاں اندروں دروازہ بند کر کے مسجد صاف کرنی تے پھر بندیاں نے ٹائم نال مسجد وچ آ جانا آ کے اگربتیاں جگہ جگہ تے لا دینیاں تاکہ مسجد چ خوشبو آئے پھر بہ کے نفل پہ پڑھنے قرآن دی تلاوت کرنی مجال ہے کوئی بندہ اونچی گل کرے پہلے لوگ ان پڑھ سن گھٹ علم سی لیکن ادب انہاں وچ بڑا سی اسی جنہ سمجھ رکھنے اُنی بے ادب ہاں سانوں یہ بڑا میں پڑھیا وا تو چوکھا پڑھیا پا نہ پڑھی تے وقت تینوں بہتا پتہ ہے مینوں اینی دیر ہو گئی ہے نماز پڑھدیا تو سانوں سبق دینا ہے تو سانوں او بھائی جے کوئی عقل دی گل چھوٹا بھی دسے تے لے لینی چاہیے اے دے کوئی آر تے کوئی عیب نہیں فی بیوتن اذن اللہ ان ترفع و یذکر فی اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال اس واسطے میرے ویرو ایک ادب اے بھی ہے جدوں مسجد چوں نکلن لگنا ہے تے اے یاد رکھن والی گل ہے سجا پیر پہلا نہیں رکھنا باہر نکلن لگیاں کھبا پیر پہلا رکھنا ہے آن لگیاں سجا پہلا رکھنا ہے تے جان لگیاں باہر کھبا پیر رکھنا ہے تے آخری ادب مسجد آئے وے جدوں مسجد جو نکلنا تے پڑھنا بسم اللہ والسلام علی رسول اللہ رب اغفر لی ذنوبی وافتح لی ابواب وفضلک ایک روایت دے لفظ نے